والمرسلين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين یا صاحب الجمال ویا سید البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقو بعد از خدا بزرگ توئی قصہ مختصر بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا رحمتا للعالمین الصلاة والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلا آلک واصحابک یا جد الحسن والحسین ماپیاں دے لئی رحمت دھیاں ماپیاں دے لئی رحمت دھیاں رب دی خاص عنایت دیاں ماپیاں دے لئی رحمت دیاں ماپیاں دے لئی رحمت رب دی خاص عنایت دیاں پاک نبی دا اے فرمانے پاک نبی دا اے فرمانے لے کے جنت جاون دیاں لے کے جنت جاون دیاں لے کے جنت دھیاں ماپیاں دے لئی رحمت دھیاں ماپیاں دے لئی رحمت دھیاں رب دی خاص عنایت دھیاں
ਪੁੱਤ ਵੀ ਹੋਂਦੇ ਕਰਮਾਂ ਵਾਲੇ, ਪੁੱਤ ਵੀ ਹੋਂਦੇ ਕਰਮਾਂ ਵਾਲੇ, ਪਰ ਵੇੜੇ ਦੀ ਰੌਣਕ ਧੀਆਂ, ਪਰ ਵੇੜੇ ਦੀ ਰੌਣਕ ਧੀਆਂ, ਪਰ ਵੇੜੇ ਦੀ ਰੌਣਕ ਧੀਆਂ, رب دی خاص عنایت دیاں ماپیاں دے لئی رحمت دیاں ماپیاں دے لئی رحمت دیاں سیدہ زہرا دا صدقائے سیدہ زہرا دا صدقائے سیدہ زہرا دا صدقائے سیدہ زہرا دا صدقائے پالی جتنی عظمت دھیاں پالی جتنی عظمت دھیاں ماپیاں دے لئی رحمت دھیاں ماپیاں دے لئی رحمت دھیاں رب دی خاص عنایت دھیاں بعد از حمد و ثنا نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو عزیز بھائیو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ رب کائنات دا کروڑہا شکر مالکی کائنات نے ایک دفعہ پھر اکٹھے ہو کے ذکر خیر کرن دی توفیق عطا فرمائی یقیناً ایک بہت بڑا سانحہ آپ احباب دے علم دے اندر ہے وہ الفاظ ساڑھے کول نہیں کہ کس الفاظ دے نال مذمت کریے ایک او پھل کہ جڑا پوری طرح کھلیا نہیں بڑی بے دردی دے نال اس بیٹی نو قتل کیتا گیا ہے میرے دوستو میرے عزیز بھائیو پہلے تو سن دے ساں لوکی کہندے سن بیٹیاں بڑی رحمت ہونیاں نے یقیناً وہ کوئی ایک بھائی دی بیٹی نہیں سی وہ اساں سب دی بیٹی سی میرے دوستو عزیز بھائیو میں اس مہینے دی مناسبت نال بہت زیادہ موضوع سن اگر ایک ایک موضوع نو ٹچ کیتا جائے تو بہت زیادہ وقت درکار سی مگر یہ سانحہ ہون تو بعد میرے ضمیر نے یہ حکم دیتا کیوں نہ ایک تے اس بیٹی دی یاد دے اندر چند آنسو بہائے جان اور دوسرا انہاں بدبختاں نو دسیا جائے کہ بیٹی دی شان کی ہوندی جنہاں نے بڑی بے دردی دے نال اس معصوم بیٹی نو قبر دیاں دیواراں تک پہنچایا یقیناً اسی لوگ مذمت کر سکنے ہاں اور انشاءاللہ پر امید ہاں ساڑا توکل علی اللہ ہے اپنے رب دے نال پورا یقین ہے کیونکہ اللہ دا قرآن بھی کہندا ان اللہ مع الصابرین اور رب صبر کرن والیاں دے نال ہے انشاءاللہ اگر ایتھے نہیں تے معاشر دے میدان چوں تے کدرے بھی نہیں جاندا جس نے بھی یہ ظلم کیتا ہے کوئی بھی ہے یقیناً اسی اگر نہیں بھی جان دے جو بھی ہے جس نے بھی ظلم کیتا ہے انشاءاللہ ایک عدالت معاشر چوں بھی لگے گی کہ جدو بیٹی گریبان نب کے پوچھے گی وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ جدو انہیں گریبان پکڑ کے کہنا کہ 10 مینوں قتل کیوں کیتا سی
ادو اس بدبخت کول کی جواب ہوئے گا۔ بہرحال میں ضرور اس تے سبق سناواں گا۔ میرے عزیز بھائیو، میرے دوستو، میں اگے بھی ایک دفعہ جمعے دے موقع تے غالباً موضوع رکھیا سی، اور ایک دو دفعہ کل دے موقع تے بیٹیاں دیاں شاناں بیان کیتیاں سن، مگر شاید کہ اس بدبخت تک وہ پیغام نہیں پہنچیا کہ یہ بیٹی گھر دی رونق ہوندی ہے۔ میرے دوستو، ساڈا عقل یہ سوال کردا ہے کہ یار کوئی بڑا ہوئے، چلو شاید وہ دے کول کوئی قصور ہو گیا ہوئے، مگر وہ چھوٹی بیٹی اس نے کسی دا کی وگاڑیا سی، اس نے کی کسی نال ظلم کیتا سی۔ اللہ کریم اس ظالم نو عبرتناک سزا عطا فرمائے، اور میرا مالک انہوں ایک عبرت دا نشان بنائے کہ آئندہ کوئی بھی کسے جگہ تے بھی، یہ نہیں کہ کھوار یا سرائے علمگیر دے اندر کسے جگہ تے بھی کوئی بغیرت انسان ایک کم کرن دی جرت کی سوچن تو پہلے بھی وہ 1000 دفعہ اس سوچتے بھی ایک دفعہ سوچے گا کہ میں کیڑا کم کرن نو جا رہا۔ بہرحال اللہ دا پاک قرآن ہے، رب کائنات نے فرمایا، اللہ کہندا اے بیٹیاں میں انہوں عطا کرنا جس تے میں راضی ہونا۔ بات دی سمجھ آ رہی ہے؟ میرے دوستو، میرے عزیز بھائیو، اے رب دا بھی فرمان ہے، اور میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے بھی فرمایا یاد رکھنا میرا مالک بیٹی انہوں عطا فرماندا ہے جہدے کول بیٹی پالن دی اوقات ہوندی ہے۔ اسی لوگ بڑی جناب ساڑی زبان چل دی ہے، کسی نو اللہ کریم 4 یا 5 بیٹیاں دے دے وے، یکے بعد دیگرے اللہ کریم اگر انہوں بیٹیاں عطا فرمائے تے اسی بڑا افسوس دا اظہار کر دیں کہ جناب بڑا افسوس ہویا تواڈے گھر بیٹی پیدا ہوئی۔ میرے دوستو، اس واقعہ ہون تو بعد کئیاں لوگاں دے کان کھلے ہونے نے تے انہاں نو بیٹیاں دی قدر تے آئی گئی ہونی ہے، انہاں نو پتہ لگا ہونا ہے کہ بیٹیاں گھر دی رونق، ایک بیٹیاں گھر دی برکت، ایک بیٹیاں گھر دی رحمت ہونیاں نے۔ میرے دوستو، میرے عزیز بھائیو، اسی پرائے لوگ ہو کے یقین جانو 2 گھنٹے دے سفر تو میں پرے بیٹھا سا، جدوں مینوں اس واقعے دی خبر پہنچی میں یقین مان لو جتنے دن گزرے نے میں جاندا یا میری کفیت جان دی ہے، یہ اسی لوگ ہاں کہ اسی وہ درد سمجھ سکتے ہیں، محسوس کر سکتے ہیں، مگر میں سوچن تے مجبور ہو گیا کہ جنہ دے ویڑے دی وہ رونق اس کائنات چو گئی ہے، انہاں والدین تے کی گزری ہوئے گی کہ جنہ اس بوری چو لاش کڈ کے اس بیٹی نو سامنے رکھیا ہوئے گا، اس ماں تے کی بیتی ہوئے گی، اس باپ تے کی بیتی ہوئے گی کہ جنہیں ساری زندگی اس چکر چو گزار دیتی کہ میں اس بیٹی نو پال کے جوان کرانگا۔ اس ماں تے کی بیتی ہوئے گی کہ جڑا جناب اپنے جگر دیاں سانساں پلا پلا کے اس بیٹی نو پال رہی سی، اس بیٹی نو جوان کر رہی سی، مگر انہوں کی پتا کہ اتنی بے دردی دے نال میری اس بیٹی نو رخصت کر دیتا جائے گا۔ اس اتنی بے دردی دے نال میرے بھائیوں سی سوچ بھی نہیں سکتے، اسی یہ لمحے بیان بھی نہیں کر سکتے کہ کتنیاں چیخاں دے عالم دے اندر وہ بیٹی اس دنیا تو گئی ہونی ہے۔ کی پیغام؟ اسی مسلمان ہاں، اسی مسلمان کہلان دے قابل ہاں، اسی اپنے آپ نو مسلمان کہنے ہاں، اسی کلمہ گو ہاں، اسی کہنے ہاں کہ اسی اس نبی دا کلمہ پڑھیا ہے، مگر یاد رکھنا اللہ دی قسم چوک کے کہنا اس واقعے تو بعد شاید کہ اسی انتظار کریے کہ رب دا عذاب ساڑے تے آوے، پتھر نازل ہون توڑے میرے تے کہ آج کوئی کہندہ جناب کسی نے ظلم کیتا، اسی اس ظالم دا بالکل ساتھ نہیں دیاں گے، چاہے وہ کوئی بھی ہوئے۔ میں بالکل ایک کھوار دے وڈیریاں تے سانو پورا یقین ہے، اور جتنے نوجوان بھائیو انہاں نو بھی پیغام دیاں گا، اپنے جذبات نو کنٹرول کر کے انہاں وڈیریاں دا ساتھ دے کے اور دنیا عالم نو پیغام دیو کہ ظالم چاہے کوئی امیر ہے، چاہے ظالم کوئی غریب ہے، اسی ظالم دے خلاف کھڑے ہیں، ظالم دے خلاف ہاں۔ اور یاد رکھنا بالکل میں کدی بھی تانوں یہ نہیں آکھاں گا کہ جناب انہاں دا گھر جلایا جائے یا انہاں، بالکل نہیں، اسی قانون نو اپنے ہاتھ دے اندر نہیں لواں گے، یہ میرا پہلا پیغام ہے۔ قانون نو بالکل اپنے ہاتھ دے اندر نہیں، قانون جو کر رہا ہے انشاءاللہ اسی پور امید ہاں بہتر کر رہے ہون گے، بہتر۔ اور حکومتی ادارے آگے ساڑی اپیل ہے کہ جناب اس لانتی شخص نو وہ کوئی بھی ہے انہوں سنگسار کیتا جائے، ایسی عبرت دا نشان بنایا جائے کہ آئندہ کسے بیٹی دی عصمت ریزی نہ ہوئے، کوئی بیٹی بھی ایسے بدبخت دی بھیانک بھیڑ دی بیٹ نہ چڑھے۔ اللہ کریم دی بارگاہ اندر دعا ہے خالق کی کائنات سانو عمل دی بھی توفیق عطا فرمائے۔ میرے دوستو، میرے عزیز بھائیو، بیٹی دی شان کیا ہے، بیٹی دی عظمت کیا ہے، بیٹی دا مقام کیا ہے؟ حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان فرمانیاں نے کہ ایک دفعہ میں اپنے گھر دے اندر تشریف فرما، میرے دروازے تے حجرے تے دستک ہوئی، اچانک میں باہر جا کے ویکھیا ایک ماں تے او دے دونوں جانب ایک ایک بیٹی،
انہیں کچھ سوال کیتا، حسرت بھریاں نگاہاں نال ویکھیا، انہیں آکھیا اماں جان کوئی کھان واسطے کوئی پین واسطے؟ حضرت سیدہ عائشہ کہندیاں نے میرے گھر دے اندر 2 کھجوراں سن، مگر وہ عورتاں 3 سن، ایک ماں تے 2 بیٹیاں، 2 کھجوراں میں انہاں نوں پیش کیتیاں، پر صدقے جاواں اس ماں دے دل دے اندر اپنیاں بیٹیاں دا کتنا درد، اس ماں دے دل دے اندر اپنیاں بیٹیاں دی کتنی شفقت، کتنا پیار ابھر رہا ہے کہ اس ماں نے ایک ایک کھجور انہاں بیٹیاں دے حوالے کیتی۔ حضرت سیدہ عائشہ کہندے نے میں تیسری کھجور بھی دیتی، پر جدو وہ بیٹیاں ایک ایک کھجور کھا بیٹھیاں، انہاں نے حسرت بڑیاں نگاہاں نال اپنی ماں لو پھر ویکھیا، سوال بھریاں نگاہاں نال اپنی ماں لو ویکھیا۔ وہ ماں جڑی تیسری کھجور جنہیں خود کھانی سی، انہیں ویکھیا کہ میری بیٹیاں اپنی نظراں دے نال میرے والوں سوال کر رہی نے، وہ کہہ رہی نے کہ ماں کچھ کھان نو ہور لبے گا۔ حضرت سیدہ عائشہ کہندی نے میں ویکھ رہی ہاں اس ماں نے وہ کھجور آپے نہیں کھادی، او دے دل دے اندر بیٹیاں دی ایک محبت، بیٹیاں دا ایک پیار، انہیں شولہ وہ جڑا عشق دی شمع جل رہی سی، وہ ایک شولہ برپا ہویا۔ اس ماں نے بجائے اس دے کہ کھجور آپے کھاندی، ایک ایک کھجور نو انہیں ٹکڑے کر کے اس بیٹیاں دے حوالے کیتی۔ حضرت سیدہ عائشہ فرمانیاں نے کہ اچانک میرے شوہر یعنی کہ حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ گھر دے اندر تشریف لے کے آگے، پہلا پیغام اور پہلی بیٹی دی شان دے اندر میں جملہ دے کے جا رہے ہیں میرے دوستو، انہوں اپنے دل دی تختی تے لکھنا۔ اور او بدبخت لوگ جڑے آج دے معاشرے دے اندر بھی کہندے نے کہ افسوس ہویا ہے کسی دے گھر بیٹی پیدا ہوئی ہے، میرے بھائیو بیٹی پیدا ہون تے افسوس نہیں کرنا، اے رب دا شکر ادا کرنا ہے کہ جنت جان دا اللہ نے ایک بہانہ عطا فرما چھڑیا۔ حضرت سیدہ عائشہ فرمانیاں نے آقا کریم علیہ السلام گھر دے اندر داخل ہو گئے، مصطفیٰ کریم علیہ السلام نے جدو میرے کو پوچھیا کہ عائشہ کون آیا سی، حضرت سیدہ عائشہ بیان کر کے کہندیاں نے یا رسول اللہ اج جدو میں گھر دے اندر بیٹھی ہاں اچانک میرے گھر تے دستک ہوئی ہے، یا رسول اللہ میں جدو باہر گئی ہاں اس ماں نے جناب علا ایک ایک کھجور انہاں بیٹیاں نو دیتی ہے، آقا یا رسول اللہ جدو تیسری کھجور دی واری آئی ہے آقا اس ماں نے اس کھجور نو ادو ود کر کے اپنی بیٹیاں نو کھلا دیتی ہے۔ میرے سرکار دی آنکھاں دے اندر آنسو آ گئے، مصطفیٰ کریم نے فرمایا عائشہ ذرا ایک واری پھر واقعہ سنانا۔ حضرت عائشہ نے دوسری واری واقعہ سنایا، میرے آقا دی آنکھاں دے اندر آنسو آ گئے، اتنے آنسو آئے نے کہ حدیث پاک دے اندر آندا ہے آقا کریم دی داڑھی مبارک تر ہو گئی ہے۔ میرے سرکار نے تیجی واری اشارہ فرمایا عائشہ ذرا پھر سنانا۔ حضرت عائشہ نے پھر واقعہ سنایا، میرے سرکار نے فرمایا عائشہ یاد رکھ لے اس ماں تے جنت واجب ہو گئی ہے۔ سیدہ عائشہ نے سوال کیتا، کہنے لگیاں یا رسول اللہ انہیں صرف اور صرف کھجور ہی دیتی ہے، ایسا کیڑا منظر ہے کیوں جنت واجب ہو گئی ہے؟ میرے سرکار نے فرمایا عائشہ میں کائنات نو پیغام دینا چاہنا، جڑا اپنی بیٹیاں نال محبت کردا ہے، جڑا اپنی بیٹیاں نو پال کے جوان کردا ہے، جڑا اپنی بیٹیاں دی اچھی جگہ شادی کردا ہے، میرے سرکار نے 2 انگلیاں نو بلند فرمایا عائشہ یاد رکھ لے اپنی بیٹیاں نو پالن والا میرے کندھے نال کندھا لا کے میرے نال ہی جنت ٹر جائے گا، میرے کندھے نال کندھا لا کے جنت جائے گا۔ میرے بھائیو ذرا توجہ کرنا، جناب اعلی ہر جناب اعلی بندہ اے دکھ دے اندر شامل ہے، ہر بندہ جناب اعلی اظہار تعزیت کر رہا ہے، ہر بندے دے دل دے اندر او درد محسوس ہو رہا ہے۔ آج ایک معصوم بیٹی نہیں گئی، اللہ دی قسم انسانیت دا جنازہ اٹھیا لوگو، اسی اپنے آپ نو مسلمان کہنے ہاں، اوے یارو تواڈے میرے سامنے معصوم بیٹی دا جنازہ اٹھیا، اللہ دی قسم اس دل دے اندر ہر بندے نے درد محسوس کیتا، پر وہ بیٹی جنازے دے اندر ایکو پیغام دے کے گئی ہے، وہ سوال ایک چھوڑ کے گئی ہے، اوے مینوں قتل کرنا لیا ذرا دستے صحیح نا، اے میں تیرا کی بگاڑیا، میں اپنی ماں دی اکھ دا تارا، میں اپنے باپ دے جگر دا سہارا، میں تیرے اپنے باپ دے گھر دی رونق بننا سی، تو پہلے ہی مینوں کھلن تو پہلے ہی مرجھا کے رکھ دیتا۔ یاد رکھنا میرے عزیز
अजीज भाईओ एक अदालत तुसां ते मैं ला के बैठे हाँ, एक अदालत इस कायनात अंदर लगेगी। ये अदालत इंसाफ करे या ना करे, पर खुआर दे लोगों पर उम्मीद रहना। जदों माशर दा मैदान सजेगा, वो लोगों जदों उथे नफसा नफसी दा आलम होएगा, उदों जदों मां बेटी दी भी नहीं बनेगी, जदों जनाब आला बाप अपने बेटे दा नहीं बनेगा। याद रखो ए जालिमो, जदों उस बेटी दा सामना हो गया, उन्हें जालिम दे गले तो जनाब आला हाथ रख के जदों ये सवाल कर दिता, व इज़ल मऊदतु सुइलत बिअई ज़म्बिन कुतिलत, ओए दस ना मैनू कत्ल करना लिया, दस ते सही मैं दुनिया ते तेरा की बिगड़िया, अरे ते मैं जख्म लेके इस कायनात चो जा रही हाँ। पर मेरे दोस्तों जरा याद रखना, मियाँ साहब ने एवें ते नहीं न फरमाया, धियां लई परदेस वे बाबुल, धियां लई परदेस वे बाबुल, ते पुत्रा लई जागीरा, ओए चुप रहना ते मों कुछ ना कहना, ए धियां दियां तकदीरा। और इस ज़ेर दी जनाब आला मंजर कशी करदा जावा, एवें शेर जनाब आला शेर तक नहीं रह गया। एक बेटी दी जिंदगी दा मुतालिया ते करो ना, ए छोटी बेटी जदों अल्लाह दी कसम अपने घर दे अंदर आउंदी है, ए लोग तरह तरह दे ताने देंदे ने, कहंदे ने जनाब बेटी तुहाडे घर क्यों आ गई, तुहानू ते अल्लाह कोलों बेटा मंगना चाहिदा सी। ए बेटी ओ ताने सुन के चुप करदी रह गई। ए जनाब आला जदों जवान होंदी गई है, इनू जिवें अपने बाप ने हुक्म दिता है, ए अपने बाप दे हुक्म दी तामील कर दी गई है। इहदे वीरां ने जिवें हुक्म दिता है, ए जनाब आला भाइयां दे हुक्म दी तामील कर दी गई है। इन्हें कदी जनाब आला झगड़ा नहीं कीता। ए जनाब बाप चीज़ां पहले बेटे नू दे देवे, इस बेटी ने पहले झगड़ा कदी नहीं कीता। इहदे पेशे नजर इक्को ही गल हुंदी है, ओ जिवें मेरा बाबा राजी है उवें ओदी बेटी राजी है, ओ जिवें बेटी दा भाई राजी है उवें बेटी राजी है। खुआर दियो जवानों जरा तवज्जो करना, फिर एक लम्हा हो भी आंदा है जदों ये बेटी जवान हो जाती है, इस बेटी दी शादी करन दा वेला आ जाता है। एक पुत्र ते अपने बाप दे सामने खड़ा हो जाता है, बड़ी जुर्रत दे नाल कहंदा है, बाबा मैं फलां जगह ते शादी नहीं करांगा, बाबा मैं ते अपनी मर्जी नाल शादी करांगा। पर याद रखना जदों एक बाबा जनाब आला अपनी बेटी दे सामने बह जाता है, हाथ जोड़ के कहंदा मेरी बेटी मैं सारी जिंदगी ओ मेरी धीए तैनू इज्जत नाल पालिया, अरे तेरा बाप तेरी शादी करन लगा है। ओए लोगो अल्लाह दी इज्जत दी कसम है, ओ बेटी कदे नहीं कहंदी बाबा मैं अपनी मर्जी नाल विआहना है। ओ बाबा बेटी ते यही कहंदी है, बाप जिथे तेरा हुक्म होवे, ओ बेटी नू जिथे बन देवे मैं तेरी रजा ते राजी हां। ओ बाबा मैं अल्लाह दी रजा ते भी राजी हां, ओ बाबा मैं तेरी रजा ते भी राजी हां। ओ लोगो इत्थे अजे गल खत्म नहीं होई, यही बेटी जदों शादी करके अपने घर जांदी है, इनू बंदा पसंद आवे या ना आवे, ये अपने बाबे दी पगड़ी दी इज्जत वास्ते उसे बंदे नाल सारी जिंदगी गुजार देंदी है। ये जनाब आला अपने बंदे दे जुल्म भी सहंदी है, ये जनाब आला अपने ससुराल दे जुल्म भी सहंदी है। इहदे पेशे नजर यही गल हुंदी है, ए काश मेरे बाबे दी इज्जत ते धब्बा ना लग जावे, ए मेरे वीरां दी इज्जत ते धब्बा ना लग जावे। ओए लोगो याद रखना, ए असी जनाब आला ओ लोग जेड़े इन्हां दे हक ते कब्जे करके बह जाने आ, जेड़ी इन्हां दियां ज़मीनां खा के बह जाने आ, जेड़े इन्हां दे जनाब आला मरले पचा के बह जाने आ। पर इन्हां बेटियां ने जनाब आला कदे एहतजाज नहीं कीता। ए बेटियां ते यही कहनियां ने, अल्लाह करे मेरे बाप दा वेड़ा वसदा रह जावे, अल्लाह करे मेरे वीर दा घर वसदा रह जावे। इसे वास्ते सारी जिंदगी चुप दे अंदर गुजार दियां ने। फिर मियाँ साहब ते तां ही फरमांदे ने, धियां लई परदेस वे बाबुल, पुत्रां लई जागीरां। ओ यारो चुप रहना
تے منہ کچھ نہ کہنا اے دھیاں دیاں تقدیراں کدے ویکھنا کدے جناب والا اپنے ضمیر دی عدالت لانا کدے کسی بیٹی نے آکھیا کہ میں اپنے باپ دی عزت رولن دی کوشش کراں گی کدے کسی بیٹی نے آکھیا ہوئے میں اپنے ویر دی عزت رولن اے پتر ہی ہوندے نے جڑے گلی گلی اپنے پیو نو بےعزت کراندے نے ہیں جی کیڑا کرتوت پتر نہیں کردا پتر دی وجہ تو ہمیشہ ماں باپ ذلیل میں یہ نہیں کہندا کہ پتر دی شان کوئی نہیں ہے اچھے بیٹے بھی ہیں اپنے ماں باپ دی قدر کر مگر یاد رکھنا اے بیٹی وہ ہے کہ جنوں کسے نال بھی ویاہ دیو اے کدے جناب آ کے اپنے باپ دا شکوہ نہیں کرے گی کدے اپنے ویران دا شکوہ اگلے گھر جا کے بھی کوئی جناب انہوں تانے دے نا ویران دے تے او دا منہ تے انگلی رکھ کے ہی کہنی مینوں جو مرضی کہہ لو پر میرے یہاں پچھلیاں نو کچھ نہیں کہنا میرے گھر والوں دے بارے کوئی جملہ نہیں کرنا یہ کون ہے ایک بیٹی دی زندگی ہے کہ اپنے گھر بھی دکھ برداشت کیتے تے اگلے گھر جا کے بھی آپ تے دکھ برداشت کر ہی رہی ہے تے اپنے والدین دی عزت بھی دھبا آن دیندی اپنے ماں دی عزت دھبا آن دیندی نہیں ہے تے پھر پتہ لگا کہ بیٹی رحمت ہوندی ہے بیٹی زحمت نہیں ہوندی پھر پتہ یہ لگا کہ بیٹی نو پالنا اے جناب اللہ چنگیاں نسلاں دے پتراں دا کام ہے کدے بھی بیٹی دی پیدائش تے جے چنگے خاندان دا بندہ ہوئے نا کدے بھی منہ نہیں وٹاندا ہمیشہ کمینہ اور بدبخت شخص ہوئی ہوندہ ہے جڑا بیٹی دی پیدائش تے منہ بگاڑ لیندے میرے آقا کریم علیہ السلام دا فرمان ہے فرمایا یاد رکھنا اللہ کریم بیٹی اونوں ہی دیندا ہے جیڑی بیٹی پالن دی اوقات ہوندی ہے جیدا بیٹی پالن دا ظرف ہوندہ ہے بے ظرفیاں نو اللہ کدی بیٹیاں نہیں دیندا ہیں جی بے اوقاتیاں نو یا بے ہدایتیاں نو اللہ کدی بیٹیاں نہیں دیندا آج موقع ہے میرے دوستو میرے عزیز بھائیو جدے کل بہناں نے جدے کل بیٹیاں نے آج قدر کر لو مگر یاد رکھنا مختصر جی زندگی انہاں تواڈے ساڈے ویڑے دے اندر رہنا ہوندا ہے مختصر زندگی اگلے گھر جدوں ٹر جاندیاں نے نا پھر قدر ہوندی ہے کہ کاش اہلم میں بھی اسی بہ کے گزار لیندے مگر کئی بدبخت ایسے بھی ویکھے نے کہ جڑے بیٹیاں نو ویاہ کے تے پچھوں خبر لینا بھی پسند نہیں کردے کئی نوجوان میں ویکھے نے کہ جنہ دیاں بہناں دیاں شادیاں ہو گئیاں والدین دے جان تو بعد کدے بھی انہاں دے گھر جانا پسند نہیں کردے اپنی توہین سمجھدے نے او بھائیا یہ توہین نہیں ہے یہ توہین اللہ دی عزت دی قسم بالکل کوئی چیز بھی نہ لے کے جاؤ صرف اور صرف ویر جا کے اپنی بہن نو اپنا چہرہ ہی وکھا دے تے او دے دل دی جو کیفیت ہوندی ہے شاید ہر بندہ محسوس کر سکدا بہرحال اللہ کریم نے جو شان بیٹیاں نو عطا فرمائی اس لمحے تے اگر او میں حضرت داہیہ کلبی والا واقعہ نہ سناواں تے یقیناً ذاتی ہو مینوں حکم بھی ہویا ہے کہ اس بیٹی دی یاد دے اندر او ضرور واقعہ سنایا جائے حضرت داہیہ کلبی میرے آقا دی بہت مختصر کر رہا میرے آقا دی بارگاہ دے اندر تشریف لے کے آئے تے کہندے یا رسول اللہ میں کلمہ پڑھنا چاہنا میرے آقا نے فرمایا ٹھیک ہے کلمہ پڑھانے انہیں آکھیا بارش یا رسول اللہ میں گناہ ہی بڑے کیتے نے میں بڑے گناہ کیتے نے توڑا رب کیا منو معاف کرے گا تے پھر ہووے جے رحمتاں والا نبی ہووے جے سونا آمنہ دا لال سرکار نے فرمایا جا پچھلیاں دی معافی ہے تے آئندہ گناہ نہ کریں پر داہیہ کلبی روئی جا رہے اکھاں دے اندر آنسو آ رہے میرے آقا نے فرمایا نوجوان ہون کیوں رونا ہے حضرت داہیہ کلبی عرض کر رہے یا رسول اللہ میں او بدبخت ہاں میں اس قبیلے نال تعلق رکھنے والا شخص ہاں کہ یا رسول اللہ میں اپنی زندگی دے اندر 70 بچیاں نو زندہ دفن کیتا ہے 70 بچیاں نو زندہ درگور کیتا ہے کیا معافی لب جائے گی میرے آقا دی اکھاں دے اندر آنسو آ گئے یار سنو تے صحیح نا کسے بیٹے دی شان سن کے میرے آقا رو رہے ہیں اے بیٹیاں دی جناب اعلیٰ بیٹیاں دا درد محسوس کر کے میرا سونا کملی والا رو رہے میرے آقا نے فرمایا داہیہ میرے رب دا فیصلہ ہے رب نے دسیا ہے کہ داہیہ دے پچھلے گناہ معاف نے آئندہ احتیاط کری مگر داہیہ کلبی پھر روئی جا رہے میرے سرکار نے پوچھا ہن کیوں رونا ہے داہیہ کلبی بول کے کہنے لگے سونیا باقی سارا کوئی تے بھول جاواں گا پر اپنی بیٹی نے جڑا قتل کیتا سی نا او دکھ جے بڑا تازہ ہے او میں نہیں بھلا سکدا سنیا کیا تہاڈا رب مینوں وہ بھی معاف کر دے گا میرے سرکار نے فرمایا داہیہ سنا تے صحیح
وہ واقعہ سنا تے صحیح اپنی بیٹی نو کس طرح قتل کیتا۔ حضرت داعیہ قلبی بول کے کہن لگے سونیا میں ایک دفعہ تجارت تے جان لگا، میری بیوی امید دے اندر تے میں انہوں حکم دے کے گیا اگر بیٹا ہویا تے پال لینا، جے بیٹی ہوگی تینوں دفن کرا دینا۔ سونیا میں تجارت تو واپس آیا، بہت مختصر کر ہے میرے دوستو۔ حضرت داعیہ کہندے تو میں واپس آیا، کہندے میں دروازے تے دستک دیتی، ایک معصوم کلی انہیں دروازہ کھولیا تے او میرے والوں ویکھے تے میں اودے والوں ویکھاں۔ ہائے ہائے محسوس کرے او باپ جڑا تھک ہار کے گھر آندا ہے تے بچی چھوٹی جی جدو حسرت بھریاں نگاہاں نال ہیں جی یا شوق نال اپنے بابے دے گلے ملدی ہے، باپ دیاں تھکاوٹاں ساریاں لے نہیں جاندیاں، ساریاں تھکا باپ نو اپنے دکھ بھول جاندے نے، اپنی بیٹی دا چہرہ ویکھ کے ساریاں تھکاوٹاں اتر جاندیاں نے۔ داعیہ قلبی بول کے کہنے لگے سونیا میرے خون نے کھولا ماریا، انہیں آکھیا بیٹی تے میرے گھر دے اندر میں نہیں برداشت کردا۔ کہنے لگے سونیا ایک دفعہ میرے ضمیر نے آکھیا کہ داعیہ بیٹی بڑی سونی ہے، داعیہ ایدی شکل صورت تیرے نال ملدی ہے، پوچھتے صحیح نہ ہے کون۔ داعیہ قلبی بول کے کہنے لگے سونیا میں اس بیٹی کو سوال کیتا، میں آکھیا تو کون ہے؟ انہیں آکھیا آن والیا پہلے دس تو کون ہے؟ تے داعیہ کہنے لگے میں پھر سوال کیتا دس تو کون ہے؟ وہ بیٹی بول کے کہنے لگی تینوں نہیں پتا میں اپنے باپ دی بیٹی ہاں۔ ہائے ہائے کتنا یار میٹھا جملہ ہونا ہے۔ انہیں آکھا تینوں نہیں پتا میں اپنے باپ دی بیٹی ہاں، میں اس گھر دے مالک دی بیٹی ہاں۔ حضرت داعیہ قلبی کہنے لگے سونیا وہ توتلی زبان چ جڑے انہیں الفاظ آکھے نا وہ میرا دل کھچ کے لے گئے، پر یا رسول اللہ مینوں وہ لمحات یاد آ رہے کہ جدو میں لوگاں دیاں بیٹیاں دفن کیتیاں ایک دل تے کیتا میں اپنی بیٹی نو پال لواں، پر پھر خیال آیا لوگاں نے آکھنا ہے ساڑیاں دفن کردا رہے ہیں تے اپنی نو پال لے اے کیڑا انصاف ہے۔ سونیا میں اس دی ماں کول گیا، میں آکھیا دسو یہ بیٹی کون ہے؟ پہلے تو انہیں جھوٹ بولیا، انہیں آکھیا داعیہ یہ ساڑی بیٹی نہیں، یہ ہمسایاں دی بیٹی ہے، ساڑے گھر کھیلن آئیے، داعیہ نو مارنا نہیں۔ داعیہ قلبی بول کے کہنے لگے مانو مکمل یقین ہو گیا یہ بیٹی دی شکل بھی میرے نال مل رہی ہے، یہ دی صورت مکمل میرے نال مل رہی ہے، لہٰذا بیٹی میری ہے۔ کہندے نے میں اپنی بیوی نو مارنا شروع کیتا، اتنا ماریا کہ چہرے چو خون آن لگ پیا۔ انہیں آکھیا داعیہ میں تیرے قدم پکڑ کے کہنی ہاں اسی ماں بیٹی دور چلیاں جاواں گیاں، پر واسطہ دینی ہے بیٹی نو نہ ماری، بیٹی نو زندہ دفن نہ کری، اے میرے دل دا سہارا ہے، اے ساڑے گھر دی رونق ہے۔ حضرت داعیہ قلبی کہندے تو میں اتنا سنیا نا ساڑی بیٹی ہے، کہنے لگے میں پھر جذبات دے اندر آیا، میں کہا میں اس بیٹی نو اپنے گھر نہیں رکھنا پسند کردا۔ آئیے برادران اسلام حضرت داعیہ قلبی بول کے کہنے لگے یا رسول اللہ جدو بیٹی دی ماں نے آکھیا او داعیہ اے ساڑی بیٹی ہے، اس بیٹی نو میں لے کے دور جانا ہے، داعیہ تنو واسطہ دینی ہے بیٹی نو نہ ماری۔ حضرت داعیہ قلبی بول کے کہندے نے لج پالا کا میں اس بیٹی نو تھپڑ مارنے شروع کر دیتے، میں اس بیٹی نو مارنا شروع کیتا، او بیٹی نو جدو میں تھپڑ مارنا وا او بیٹی جناب اعلیٰ میرے رخساراں نو چم دیے، او بیٹی جناب اعلیٰ میرے گریبان نو پکڑ کے کہن دیے او بابا میں تیرا انتظار کر دی رہی ہاں، او بابا میں تے جناب اعلیٰ انتظار کر دی رہی ہاں کدو میرا بابا آئے گا، کدو بابا میرے واسطے چیزاں لے کے آئے گا۔ یا رسول اللہ میں بیٹی نو تیار کیتا، میں لے کے جنگل بیابان چ پہنچیا وا، آقا رستے دے اندر جا رہا وا، آقا گرمی دی اتنی شدت ہے میرے چہرے تے پسینہ آندا ہے، او بیٹی اپنے اننے ہتھاں دے نال صاف کر دیے، سونیا او بچی میرے نال گلاں کر دیے، میں غصے دے نال او دا جواب بھی نہیں دیندا، او بیٹی بول کے کہندی ہے او بابا ذرا میری گل دا جواب تے دینا، او بابا ذرا اپنا پیار تے جتلانا، او بابا میں تے سنیا سی جدو بیٹیاں دے باپ گھر ہوندے نے اے بیٹیاں دے سینے چوڑے ہو جاندے نے، بابا ذرا میرے نال گلاں تے کرنا۔ آقا یا رسول اللہ بیٹی پیار دیاں گلاں کر دیے، پر اس بیٹی نو میں جناب اعلیٰ جواب نہیں دیندا۔ آقا ایک جنگل آیا، اس جنگل دے اندر میں گڑا کھودنا شروع کر دیتا، اس بیٹی نو میں پڑے کھڑا کر دیتا، بابا گرمی دے اندر جب میرے چہرے تے پسینہ آیا، اس بیٹی نے ننی جی چادر اتاری ہے، او
میرا چہرہ صاف کرن لگ پئی ہے تے رو رو کے کہن لگی ہے میرے بابا او بابا تھوڑی دیر آرام کر لے او بابا کیڑیاں محنتاں دے اندر لگ گیا ہے بابا تو بڑیاں سفراں دا تھکیا ہے آقا یا رسول اللہ او بیٹی میرے اگے ہاتھ جوڑ دیے پر مینوں جناب اعلی غصہ ہے میں اس گڑے نو کھودی جا رہا ہاں آقا ایک لمحہ آیا جدوں میں گڑا تیار کر لیا میں اس اپنی معصوم بیٹی نو چکیا اس نو میں گڑے دے اندر سٹ دیتا او بیٹی ہاتھ جوڑ کے کہن لگی ہے او بابا دستے صحیح نا میرا قصور کی ہے او بابا دستے صحیح نا بابا کیا میں تینوں پسند نہیں ہاں بابا ایک باری معاف کر دے او بابا میں تیرے تو دور ٹر جاواں گی بابا ذرا میرے الو ویکھ تے صحیح نا بابا کیا تو میرے الو ویکھنا پسند نہیں کردا حضرت دایا قلبی بول کے کہندے نے آقا او بیٹی ترلے کر دی رہی ہے میں اس بیٹی تے مٹی پاندا رہا ہاں او بیٹی نے رونا شروع کر دیتا آقا میں ایک پتھر نو چکیا میں اس بیٹی دے سینے تے پتھر رکھیا اس بیٹی دی آواز خاموش ہوئی ہے آقا میں اوتے مٹی پاندا رہا ہاں آقا میں مٹی پا کے گھر آیا آقا او بیٹی روزانہ میری خواب دے اندر آندی ہے تے رو رو کے کہندی ہے بابا او بابا دستے صحیح نا او بابا میں تیرا کی بگاڑیا تو اپنی بیٹی نو زندہ دفن کر کے آیا اوے کھوار دیو لوگو اسی طرح میں کہنا چاہنا او جڑی معصوم کلی سے کائنات چ گئی ہے او بھی اپنے باپ نو پیغام ہی دے کے گئی ہے او بابا کیڑے ظالم معاشرے دے اندر اساں رہ رہے ہاں او جتھے معصوم بیٹیاں بھی محفوظ نہیں نے او اپنے باپ نو یہی پیغام دے کے گئی ہے لے بابا او لے بابا ہن حوالے رب دے لے بابا ہن حوالے رب دے یقیناً جدو کھوار دیاں گلیاں دے اندر اس ننے جے پھول دا جنازہ اٹھیا ہونے وہ کہندی ہونی ہے لے بابا ہن حوالے رب دے آج پئی جدائی او بابا نا وس تیرے تے نا وس میرے نا وس تیرے تے نا وس میرے آج رزق نے آنا اٹھائی تے او بیٹی یہی کہہ کے گئی ہے لے بابا ہن حوالے رب دے لے بابا ہن حوالے رب دے بابا لمبی پئی اے جدائی او بابا رب ملایا تو پھر ملائیں گے او رب ملایا تو پھر ملائیں گے اور امید نہ کائی یہی پیغام او معصوم بیٹی. بہرحال میرے دوستو میں اس ممبر تو اظہار تعزیت کرنا کہ جس بھائی دیو بیٹی سے یقیناً جس طرح میں تقریر دے شروع دے اندر آکھیا ہے کہ وہ بیٹی صرف جنید صاحب دی بیٹی نہیں سی، وہ ساڑی سب دی بیٹی سی. وہ کوئی بھی کسے بھی محکمے دے اندر ہے اے سوچے وہ ایک بیٹی کسے دی نہیں سی، وہ ساڑی سب دی بیٹی سی. اور اسی انشاءاللہ پورے پر امید ہاں اور انشاءاللہ اداریاں دے نال بھی ساڑا پورا توکل ہے کہ انشاءاللہ پورا انصاف سانو فراہم کیتا جائے گا. مگر یاد رکھنا اگر ایتھے نہ فراہم کیتا گیا انصاف، ایک عدالت ایتھے میرے دوستو جنہ ظلم دا ساتھ دینا ہے نا، وہ یہ یاد رکھنا کہ میرے سرکار دی حدیث پاک ہے. سرکار نے فرمایا کہ معاشر دے میدان چو کچھ لوگ آن گے، انہاں دی پیشانی دے درمیان لکھیا ہوئے گا کہ اللہ دی رحمت تو مایوس نے.
یہ میری گل نہیں، یاد رکھنا کوئی بندہ یہ نہ کہ مولوی نے اپنے کولوں ہی کہانیاں سنا دیتی ہیں، میں ذمہ دار ہاں، ہر بندہ دل دیا کناں نالے سنے، جڑا ظالم دا ساتھ دے گا وہ پہلے حدیث سن لوے۔ سرکار نے فرمایا معاشر دے میدان چو لوگ آن گے، انہاں دے چہرے تے لکھیا ہوئے گا کہ اللہ دی رحمت تو مایوس ہے، اور جڑا اللہ دی رحمت تو مایوس ہو گیا وہ دا اتنے پھر بنے گا کی؟ اللہ دی رحمت تو مایوس۔ پوچھا گیا سنیا وہ کون ہوئے گا؟ فرمایا او شخص وہ ہون گے جن نے کسے دے نہ حق قتل چو کسے ظالم دا تھوڑا جنہ بھی ساتھ دیتا ہوئے گا۔ ایک گل یاد رکھنا اور اس تو بعد ظالم دے نال کھڑے ہونا، ایک کوئی گل اور یہی بات ہے۔ اسی اظہار تعزیت کردے ہیں اور انشاءاللہ امید کردے ہیں کہ ساڑے اس بھائی نو، ساڑی اس بیٹی نو اور سانو مکمل انصاف فراہم کیتا جائے گا۔ اب جس کے جی میں آئے وہی پائے روشنی، ہم نے تو دل جلا کے سر عام رکھ دیا ہے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔